سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کنا پیارے میرے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام دا ایک دن دا ویلا ہے میرے آقا علیہ السلام اونٹنی تے سوار نے تے پیچھے سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ بیٹھے ہوئے نے تے سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دا پیٹ اور سینہ میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام دی کمر پاک دے نال لگدا پیا ہے۔ میرے آقا علیہ السلام فرماندے رہے پیارے امیر معاویہ کیا تیری کوئی چیز میرے جسم دے نال لگ رہی ہے؟ فرمایا ہاں محبوب سونے ہاں میرا پیٹ ہے اور میرا سینہ ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے دعا کی ہے اللہ سونیا امیر معاویہ دے پیٹ اور سینے نو علم دی روشنی دے نال پر دے۔ اے سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ رجب دا مہینہ جا رہا ہے، 22 رجب دا دن ہے۔ سیدنا حضرت امیر معاویہ دنیا تو چلے جاندے نے۔ اج لوگ انہاں دی وفات دی خوشی اندر اے جناب کنڈیاں دا ختم دواندے نے، لیکن میں تے بڑی پیار اور بڑی محبت دے نال کیا کرنا وا کہ واشان امیر معاویہ دا واشان امیر معاویہ دا بن دین دا پہرے دار آیا۔ واشان امیر معاویہ دا بن دین دا پہرے دار آیا۔ او جیرا کاتب پاک قرآن دائے بن امت دا سالار آیا۔ کہ جس علم اسلام دا چایا ہے او عرب و عجم تے چھایا ہے۔ او عرب و عجم تے چھایا ہے۔ تورے زور و رومیاں ایرانیاں دے کیا خوب علم دار آیا۔ واشان امیر معاویہ دا بن دین دا پہرے دار آیا۔ تے جنوں آقا آپ امین آکھن جنوں آقا آپ امین آکھن تے جبرائیل امین آکھن لکھے رب دیاں پیاریاں آیتاں نو لکھے رب دیاں پیاریاں آیتاں نو کیا قرآن دا پہرے دار آیا۔ واشان امیر معاویہ دا بن دین دا پہرے دار آیا۔ تے اسلام دا شیر جوان آیا اسلام دا شیر جوان آیا۔ فوجان دی کرن کمان آیا۔ اور جن دے نام تو رافضی ڈر دے نے جن دے نام تو رافضی ڈر دے نے ہر باطل نو للکار آیا۔ واشان امیر معاویہ دا بن دین دا پہرے دار آیا۔ رضی اللہ تعالی عنہ کون؟ سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ جنہوں نے میرے آقا علیہ الصلوۃ والسلام کاتب وحی کہہ رہے ہیں، اور سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ کیسے صحابی نے میرے مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام آئے تے ویکھیا سیدنا حضرت امیر معاویہ دے کان دے اندر قلم لٹکیا ہوئے ہے۔ آکھیا امیر معاویہ اے کیوں ہے؟ فرمایا محبوب سونیا جڑیاں گلاں تسی کہندے ہو میں او لکھ لینا، قرآن دیاں آیتاں لکھ دینا وا۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے معاویہ میں حق دے علاوہ تینوں کوئی ہور چیز نہیں لکھواواں گا۔